العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی. آج دے درس دا عنوان معراج النبی صلی اللہ علیہ وسلم ہے. میں تساں احباب دی خدمت دے اندر کتاب و سنت قرآن و حدیث دے وچوں اس عنوان تے چند اہم باتاں تواڈے گوش گزار کراں گا. حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سنا کے اللہ مینوں اور تانوں سارے نوں عمل پیرا ہون دی. جڑے معجزات کا انکار کرتے نے اپنی عقل تو سامنے رکھتے ہیں کہ یہ بات ساری عقل وچ نہیں آندی، اس واسطے اسی انہوں منن نو تیار نہیں. یاد رکھو جیڑی بات عقل وچ آ جائے وہ معجزہ نہیں ہویا کرتی. معجزہ آندی انہوں نے جیڑی بات عقل وچ نہ آئے، اور ایدہ تعلق ایمانیات دے نال ہے. جیڑا معجزات تے ایمان نہیں رکھدا وہ بے ایمان انسان ہے. بلا چچک اور بلا شک و شبہ ہوگا ایمان نال کوئی تعلق نہیں. میں چند ایک معجزات کی طرف اشارہ کرنا جو صحیح احادیث تو ثابت نے لیکن عقل نہیں مانتی. آمینہ دے لال علیہ السلام سفر دے اندر نے نماز کا وقت ہویا. صحابہ نے عرض کی تھی محبوب جی پانی اینا کو ہے کہ اگر وضو کریے تے پین جو کا نہیں رہندا، تے جے پی لئیے تے وضو نہیں کر سکتے. اللہ دے نبی کی کریے؟ فرمایا جدے کل پانی ہے میرے کل لے کے آؤ. ایک برتن دے اندر پانی لے آندا گیا. حضرت انس سارے آنکھوں رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میں ویکھ رہا سا کہ نبی علیہ السلام نے اس برتن وچ اپنا ہاتھ رکھیا تے آپ دیاں انگلاں دے درمیان وچوں پانی نکل رہا سی. آپ نے فرمایا صحابہ نو بلاؤ. بلایا گیا، لوگاں وضو کیتا، پین والے پیتا، برتن پر لے گئے، مشکیزے پر لے گئے. کدی انگلاں چو پانی نکلیا؟ جے انگلاں کٹ دئیے تو وچوں کی نکل دے؟ خون نکل دے، پانی نہیں نکلدا. عقل نہیں مانتی کہ کوئی زخم بھی نہیں
صحیح سلامت انگلیاں نے تے 5 انگلاں چوں پانی پیا نکل دے. راوی پوچھدا ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ تسی کنے لوگ سو؟ فرماندے نے ویسے تے اسی اس دن بعد روایتاں چاہندا ہے 1000 دی تعداد سی، بعد چاہندا ہے کہ 1300-1400 بندہ سی، لیکن فرماندے نے اگر 1,00,000 بندہ بھی ہوندا تے پانی ختم نہیں سی ہونا. یہ معجزہ ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا. ہاتھ آپ دے قدرت عرش والے رب دیے. اللہ نے 5 انگلاں چوں پانی جاری فرما دیتا. حضرات یہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا معجزہ ہے. کھوہ دا پانی کھارا تے کوڑا ہے. اللہ کے نبی کی کریے؟ میرے پیغمبر علیہ السلام نے جا کے اپنا لعاب پایا تے وہ کھوہ میٹھا ہو گیا. آج بھی وہ کھوہ موجود ہے. روایات ہی نے کہ وہ کھوہ موجود ہے آج بھی. اور لوگ جڑے جاندے نے آج عمرے کرن وہ سپیشل اس کھوہ تے جاندے نے اور اتھے پانی جا کے پیندے نے. اللہ بہتر جانتا ہے کہ وہ واقعہ وہی کھوہ ہے یا کہ وہ منسوب ہے، پر گل ہے کہ آج بھی وہ کھوہ موجود ہے جہدے اندر میرے پیغمبر علیہ السلام نے لعاب پایا. ہن لعاب پان نال ایڈے وڈے کھوہ دا پانی میٹھا ہو گیا. لعاب میرے نبی دا قدرت عرش والے رب دی. اے معجزہ حضرات ایک نہیں کئی معجزات ایسے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے. آپ جا رہے ہیں دھوپ بڑی تیز ہے تے صحابہ فرماندے نے اسی ویندے ہاں کہ جتن جتن پیغمبر علیہ السلام چلتے نے درخت پھر کے اوپر سایہ کرنا شروع کر دیتے. یہ معجزہ میرے پیغمبر علیہ السلام دا. ذات نبی دی قدرت عرش والے رب دی. جیڑا انہاں معجزات دا انکار کرتا ہے وہ اللہ دی قدرت دا انکار کرتا ہے وہ بندہ مومن نہیں رہندا، وہ دا ایمان کوئی نہیں. اور بڑے بڑے پڑھے لکھے گمراہ ہو گئے تے اپنی عقل نو خدا بنا کے تے انہاں معجزات دے انکار کر بیٹھے. اللہ سانو انہاں لوگاں تے شر تو محفوظ فرمائی رکھے اور اللہ اپنا ایمان محفوظ کرن دی توفیق عطا فرمائے. رب اپنی رحمت کا سارے ایمان نو محفوظ فرما رہے. یہ جس طرح ہور معجزات نے نا میرے پیغمبر علیہ السلام دے انجی اے معراج بھی ایک معجزہ ہے اور اے دے معجزہ ہون دے اوپر کئی باتاں نے کئی دلائل نے. کئی لوگ آندے نے کہ جناب اے تے خواب دی بات ہے. روحانی طور تے نبی علیہ السلام نو معراج ہویا ہے، جسمانی طور تے نہیں ہویا. روحانی طور تے ہون دا مطلب ہے خواب آیا تے خواب وچ نبی صلی اللہ علیہ وسلم نے آسمانہ دی سیر کی تھی، بیت المقدس ویکھیا. مینوں اے دسو خواب دے وچ بیت المقدس وچ جانا یہ کوئی اہمیت رکھدا ہے؟ اتوالے تو کئی نے جڑے اٹھ کے سویرے دسدے نے جی میں راتی خواب وچ بیت اللہ چ لگا پھرنا سا، بیت اللہ دا طواف پہ کرنا تھا تے ستا ایتھے سکندر پورے وے تے طواف بیت اللہ دا کردا پیا خواب دے اندر. کیوں جی یہ اگر نبی پاک نو بھی خواب وچ یہ سارا کچھ بخایا گیا تے اس دی کوئی اہمیت ہے؟ کوئی اہمیت نہیں. دوسری گل اگر خواب ہی سی تے کافراں نو کی لوڑ سی یہ کہن دی کہ محمد تو جھوٹ بول رہے صلی اللہ انہاں جھٹلایا کہ نہیں جھٹلایا؟ میرے پیغمبر نے جدو دسیا نا کہ میں آج راتی بیت المقدس تو ہو آیا اور ستاں آسمانہ دی سیر بھی کر کے کہنے لگے ویکھو 40 دن لگتے نے سانو اونٹ پٹ پٹ کے بیت اللہ کو بیت المقدس جان لگے ہاں تے 40 دن آن لگیا لگتے نے 80 دنوں دا سفر ہے. یہ آندا راتوں رات میں ہو کے آ گیا کیویں من لئی بھئی کہ خواب ہی سی تے انہاں نوں یہ گل کہن دی کی ضرورت سی کہ اسی نہیں مانتے؟ خواب دے اندر تے کوئی بھی بندہ بیت المقدس دیکھ سکتے، خواب دے اندر کوئی بھی بندہ بیت اللہ دی زیارت کر سکتے. پر کمال ہے یہ میرے پاک پیغمبر علیہ السلام نو
یہ سارا کچھ خواب نہیں دکھایا گیا بلکہ حقیقت کے اندر آسمانہ تے لے جا کے میرے نبی نے ہر چیز دکھائی. اور اسی واسطے میرے رب نے ایک آغاز اس لفظ تو کیتا ہے کہ لفظ تو فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. سبحان رب نے استعمال کیتا ہے کہ یہ لفظ سبحان دستا ہے کہ اے گل جیڑی ہے نا میرے پیغمبر علیہ السلام دے معراج والی اور بیت المقدس وچ جان والی اے حقیقت دے اندر ہوئی ہے. تے میرا رب دستا ہے کہ میرے نبی آپ نہیں گئے میں رب انہاں لے کے گیا ہاں. میں اپنے پیغمبر علیہ السلام نو اے بیت المقدس دی سیر بھی کروائی ہے اور ستا آسمانہ دی سیر بھی کروائی ہے. اس لفظ سبحان عمومی طور تے اوتھے استعمال ہوندا ہے جتھے بندے دے بس دی بات نہیں رہندی. میں ایدی دلیل دے اندر ایک آیت تواڈے گوش گزار ہو کر دینا. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول کافر آئے تے آگے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تینوں نبی نہیں مانتے پر مان لواں گے ساڈیاں کچھ شرطاں نے جی وہ پوریاں ہو جان. آپ فرماندے نے کیڑیاں شرطاں نے تواڈیاں؟ انہاں شرطاں پیش کردے نے ذرا سننا. آندے نے وقالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الارض ينبوعا أو تكون لك جنة من نخيل وعنب فتفجر الأنهار خلالها تفجيرا أو تسقط السماء كما زعمت علينا كسفا أو تأتي بالله والملائكة قبيلا أو يكون لك بيت من زخرف أو ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا. پیغمبر علیہ السلام نو آندے نے سونیا اسی تواڈے تے ایمان نہیں لے ہونا. کدوں تک ایمان نہیں لیا ہوے؟ آندے نے حتا تفجر لنا من الارض ينبوعا تسی ساڈے واسطے زمین وچوں چشمہ جاری کر دیو تے پھر اسی منیے کہ تسی واقعی اللہ دے نبی ہو. او تسقط السماء او تكون لك جنة من نخيل یا تواڈے واسطے ایتھے کھجوراں دے انگوراں دے باغ اگ پین فتفجر الانہار خلالها تفجیرا تے انہاں باغاں دے وچوں دی نہر بھی جاری ہو جائے تے پانی اودے وچ چلدا ہوئے. او تسقط السماء کما زعمت علینا کسفا یا پھر آسمان دا کوئی ٹکڑا ہی ساڈے تے گرا کے وکھاؤ. او تأتی باللہ والملائکۃ قبیلا یا اللہ دے فرشتے ساڈے سامنے آ جان. او یکون لک بیت من زخرف یا پھر تواڈے واسطے سونے دا گھر تعمیر ہو جائے. او ترقا فی السماء یا تسی ساڈے سامنے آسمان تے چڑھ جاؤ. ولن نؤمن لرقیک حتی تنزل علینا کتابا نقرأه تواڈے آسمان تے چڑھن تے بھی ایمان اساں نہیں لے ہونا کہ تسی ساڈے سامنے چڑھو خالی ہاتھ جاؤ تے واپس آؤ تے تواڈے ہاتھ دے اندر کتاب ہوئے او کتاب سانو لے آ کے دیو تے اسی اونوں پڑھیے. انہاں ساریاں گلاں وچوں کوئی گل سانو پوری کر کے وکھا دیو تے پھر اسی تانوں نبی مننا گے وگرنہ نبی نہیں جے مندے. تے میرے پیغمبر نو رب فرماندے نے سونیا انہاں نو جواب دے دے
ہو؟ اللہ کی جواب دیو، فرمایا قل سبحان ربی هل كنت الا بشر رسولا، انہاں نو کہہ دیو سبحان ربی، اور میرا رب پاک ہے ہر قسم دیاں کمزوریاں تو، میرا رب پاک ہے ہر قسم دے نقائص تو، میرا رب پاک ہے ہر قسم دے عیباں تو، او جو چاہے کر سکتا ہے۔ اج جڑے مطالبے تساں کیتے نے نا، اے سارے مطالبے میرا رب پورے کر سکتا ہے، پر رہی گل میری، ما کنت هل كنت الا بشر رسولا، میں تے ایک بشر رسول ہاں، میں تے ایک انسان رسول ہاں، میں اپنی مرضی نال سارے کام نہیں کر سکتا، میرے واسطے سارے کام مشکل نے، ناممکن نے، پر سبحان ربی، میرا رب ہر کمزوری تو پاک ہے، او دے لئی کوئی بھی کام مشکل بھی نہیں تے ناممکن بھی نہیں۔ اب دیکھو نا، جتھے انسان دی بس ہو جاندی ہے، انسان دے بس دی گل نہیں نہ رہندی، اوتے پھر رب لفظ سبحان استعمال کرتا ہے، فرمایا سبحان ربی، اے میرے نبی کہہ دیو کہ میرا رب سبحان ہے، اے سارے کام کر سکتا ہے۔ کیڑے کام؟ میرے واسطے سونے دا مکان بھی بنا سکتا ہے، او مینوں تواڈیاں اکھاں دے سامنے آسمان تے بھی چڑھا سکتا ہے، اتوں کتاب دے کے بھی مینوں تھلے اتار سکتا ہے، او میرا واسطے ایتھے باغ انگوراں دے کھجوراں دے بھی اگا سکتا ہے، او چاہے تے زمین وچوں چشمے بھی جاری کر سکتا ہے، او آسمان دے ٹکڑے بھی آسمان تو گرا سکتا ہے، او آسمان و زمین دے اندر پانی دیاں نہراں بھی جاری کر سکتا ہے، او جو چاہے کر سکتا ہے، میرا رب پاک ہے۔ جتھے انسان دی واسطی گل نہیں نا، اوتے رب فرماندا سبحان ربی، اور میرا رب پاک ہے، وہ جو چاہے کر سکتا ہے۔ اور ایتھے بھی لوکاں نے انکار کیتا، یہ عقل نہیں مانتی کہ راتوں رات ایک بندہ جا کے بیت المقدس وچوں ہو کے واپس کیویں آ سکتا ہے، اے جناب ستا آسماناں دی سیر کر کے واپس کیویں آ سکتا ہے؟ تے میرا رب آندا ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، اور لوگوں انسان دے بس دی گل نہیں ہے، پر اے تے میں رحمان دی قدرت ہے، اے میں سبحان دی قدرت ہے کہ میں اپنے بندے جناب محمد صلی اللہ علیہ وسلم نو راتوں رات بیت اللہ چوں لے جا کے بیت المقدس دی بھی سیر کروائی ہے، میں راتوں رات اپنے پیغمبر نو سات آسماناں دی بھی سیر کروائی ہے، میں راتوں رات اپنے نبی نو جنت جہنم دی بھی سیر کروائی ہے، اے میں کروائی ہے، میری قدرتاں نے، میں سبحان، اے سارا میرا کام ہے۔ سبحان الذی اسرا بعبدہ، اللہ مینوں تانوں رب دی اس قدرت پر اور نبی علیہ السلام دے اس معجزے تے تمام حق کو ایمان لے آؤں دی توفیق عطا فرما۔ حضرات آؤ سنو، میں تیری بات دسنا چاہنا، یہ معجزہ ہے، یہ معجزہ ہوندیاں کئی دلیلاں نے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، صحیح مستند روایات کے اندر موجود ہے، آپ فرماندے نے مینوں جبرائیل علیہ السلام نے اٹھایا تے میرا سینہ چاک کیتا ہے تے میرے دل نو آب زمزم نال دھویا ہے تے دھون تو بعد ایمان و حکمت میرے دل دے اندر بھر دیتا گیا ہے تے میرے سینے نو دوبارہ جوڑ دیتا گیا ہے۔ اب کھنا اے نہیں تے معجزہ ایتھے کسے بندے دا سینہ چیر کے او دے دل دا آپریشن کیتا جائے نا تے او دے کئی دنوں تک منجی تو پیر تھلے لام جوگا نہیں ہوندا تے میرے پیغمبر علیہ السلام دا سینہ چیریا گیا ہے، دل کٹیا گیا ہے، اونوں آپ زمزم نال دھوتا گیا ہے، ایمان و حکمت وچ بھریا گیا ہے، پھر دوبارہ وچ رکھ کے اوپر سینہ جوڑیا گیا ہے تے میرے نبی نو اسی ویلے اٹھا کے براق تے سوار بھی کر لیا گیا ہے۔ اے معجزہ میرے پیغمبر علیہ السلام دا کہ سینہ چیریا گیا ہے، دل کٹیا گیا ہے، دوبارہ رکھیا گیا ہے، سینہ جوڑیا گیا ہے، اور میرے پیغمبر علیہ السلام اسی ویلے اٹھ کے بیٹھ جاندے نے۔ اے بھی معجزے دی دلیل ہے۔ پھر اگے چلو، آپ فرماندے نے میرے واسطے سواری لے آندی گئی، اے جناب گھوڑے نالوں تھوڑی جی
چھوٹی ہے تے خچر نالوں وڈی ہے، اے سواری میرے واسطے لے آندی گئی ہے تے میرے مینوں اس سواری دے اوتے سوار کیتا جاندا ہے۔ تے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے سواری جدوں میں سوار ہون لگا نا تے سواری بچکن لگ پئی، اے جناب جویں جانور شرارت کردے نے اچھلن کودن لگ پئی۔ تے حضرت جبرائیل علیہ السلام فرماندے نے اے براق تینوں پتہ نہیں اج تیرے تے کون سوار ہون لگا ہے، کون سوار ہون لگا ہے؟ اے جنہ تو ود کے اس کائنات کے اندر اللہ نو کوئی عزیز ہے ہی نہیں، رب دے نزدیک کوئی عظمت والا ہے ہی نہیں، اج وہ ہستی تیرے تے سوار ہون لگی ہے۔ نبی پاک فرماتے نے جدوں براق نے یہ لفظ سنے تے براق کھڑا ہو گیا، مینوں تے سوار کیتا گیا تے براق نو چلایا گیا۔ آپ فرماتے نے جتھوں تک نگاہ جاندی سی اوتھے براق دا پہلا قدم پیندا سی۔ کیوں جی یہ معجزہ ہے کہ نہیں؟ یہ سارے معجزے دی دلیلاں نے نا، بھئی ایک دلیل ہے میرے دل والے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں جدوں معراج تو واپس آیا نا تے میں آ کے مکے والیاں نوں دسیا اللہ مینوں اج رات اپنے بیت المقدس دی سیر کروائی ہے، رب مینوں اج ستا آسماناں دی سیر کروائی ہے۔ تے انہاں نے جدوں انکار کر دیتا تے وچ کچھ لوگ ایسے موجود سن جنہاں بیت المقدس ویکھیا سی، او کہنے لگے اچھا اگر تسی بیت المقدس وچوں ہو کے آئے ہو تے سانوں پھر کچھ نشانیاں ہی دس دیو۔ آپ فرماندے نے میں تانوں کیڑیاں نشانیاں دساں؟ اے پوچھن لگ پے اے دروازے کنے نے، کھڑکیاں کنیاں نے، فلاں چیز کتھے وے، فلاں چیز کتھے وے؟ تے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں ایک لمحے واسطے پریشان ہو گیا کہ میں اوتھے کوئی دروازے کھڑکیاں تے نہیں سن، کدھر واسطے گیا مینوں کی پتہ کہ فلاں چیز کتھے تے فلاں کتھے وے۔ اللہ رب العالمین فرماندے نے سونیا پریشان نہیں ہونا، اے ساریاں ساڈیاں قدرتاں نے نا، لو نے اور قدرت دا نظارہ کر لو۔ اللہ کی کرا فرمایا اسی بیت المقدس تہاڈیاں اکھاں دے سامنے کر دنے ہاں، اے جو پوچھ دے جاندے نے تسی ویکھ ویکھ کے دس دے جاؤ۔ حضرات یہ بھی معجزہ ہے، یہ بھی ترین معجزہ ہوندی ہے کہ میرے پیغمبر علیہ السلام دیاں اکھاں دے سامنے بیت المقدس نوں لے آندا گیا ہے، میرے پیغمبر ویکھی ہوندے نے تے دسی ہوندے نے فلاں چیز اوتھے وے، فلاں چیز اوتھے وے۔ اے معجزہ ہے، معراج ایک معجزہ ہے اور اے تے ایمان بھی ہونا اے جناب ہر مسلمان واسطے ضروری ہے۔ جڑا ایمان نہیں ہوندا او بندہ مومن نہیں ہو سکدا۔ اللہ مینوں تانوں صحیح معنی وچ مومن بنن دی توفیق عطا فرما دے اور رب سانوں اس معجزے سمیت تمام معجزات نبی دے جڑے اللہ دے پیغمبر کو صحیح حدیث تو ثابت نے، اللہ انہاں تے ایمان لے اون دی توفیق عطا فرما دے۔ حضرات آؤ میں دسنا چاہنا کہ اے معجزہ معراج میرے پیغمبر علیہ السلام نو ہویا تے اللہ نے ایتھے تذکرہ فرمایا نا، دو جگہ تے تذکرہ کیتا ہے، ایک جگہ تے معراج دے ایک حصے دا تذکرہ کیتا ہے، دوسری جگہ تے معراج دے دوسرے حصے دا تذکرہ کیتا ہے۔ جڑا زمین تو زمین تک دا معراج دا حصہ ہے اینو اسرا کیا جاندا ہے، بیت اللہ تو بیت المقدس تک اے جڑی سیر میرے رب نے کروائی ہے اینو اسرا کیا جاندا ہے اور پھر بیت المقدس تو آسماناں دا جڑا سفر ہے اے جناب اینو معراج کیا جاندا ہے۔ اسرا دا ذکر رب نے اے کیتا ہے، فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ اللہ فرماتے ہیں پاک ہی اور ذات میرا لے گیا اپنے بندے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آجرہ لفظ عبد رب نے استعمال کی طرح بھی عبد ہی اے متعلق مفسرین نے لکھے ہے لفظ عبد نہ خالی روح دے استعمال ہوندہ ہے اور نہ ہی خالی جسم دے استعمال ہوندہ ہے۔ لفظ عبد استعمال ہی ہوتا ہوندہ ہے جدو جسم دے اندر روح موجود ہوئے۔ اے لفظ عبد دست ہے کہ میرے نبی نے جڑی اس رات سیر کی تھی اور صرف روح نے سیر نہیں کی تھی یا صرف جسم نے سیر نہیں کی تھی بلکہ روح مال جسم میرے پیغمبر علیہ السلام پورے اور جو حواس دے نال اپنی اکھاں دے نال میرے نبی نے جسم
آسمانی طور تے یہ سفر کیتا ساریاں اللہ کی قدرتیاں نشانیاں ویکھیاں نے بھی اب دے ہی لفظ بھی دستا ہے کہ میرے نبی نو معراج صرف خواب وچ نہیں ہویا بلکہ اللہ دے پیغمبر علیہ السلام نو جسمانی اور روحانی طریقے دے نال آپ نو آسماناں دی سیر کروائی گئی اور میرا رب ایتھے تذکرہ کی کر دے فرمایا اسرا بعبدہ لیلا من المسجد الحرام لیلا دا معنی رات دے تھوڑے جائے حصے دے اندر ساری رات بھی نہیں لگی رات دے تھوڑے جائے حصے دے اندر اللہ نے میرے پیغمبر علیہ السلام نو سیر کروائی کتھوں لے کے کتھوں تک فرمایا من المسجد الحرام الى المسجد الاقصى مسجد حرام تو لے کے مسجد اقصی تک میرے پیغمبر نو اللہ نے اے سیر کروائی ہے مسجد حرام بیت اللہ شریف مسجد اقصی بیت المقدس شریف میرے پیغمبر نو بیت اللہ میں اٹھایا گیا ہے بیت المقدس لے جایا گیا ہے مختلف قسم دیا روایتاں نے ایک روایت چاہتا ہے میرے پیغمبر اپنے گھر موجود سن ایک روایت چاہتا ہے میرے پیغمبر حضرت ام ہانی دے گھر موجود سن ایک روایت چاہتا ہے کہ میرے پیغمبر کو مسجد حرام وچوں اٹھایا گیا ہے یہ درمیان تطبیق علماء نے دیتی ہے کہ اللہ کے نبی کتھے بھی سن ام ہانی دے گھر سن یا اپنے گھر سن اوتھوں پہلا نبی پاک نو بیت اللہ چ لے آندا گیا پھر بیت اللہ دے اندر لے آ کے میرے نبی دا سینہ چاک کیتا گیا پھر او دے اندر ایمان و حکمت پڑھیا گیا پھر اوتھوں میرے پیغمبر علیہ السلام نو براق تے سوار کیتا گیا اس واسطے قرآن دی بات بالکل درست ہے احادیث بھی اس بات سے دلالت کرتی ہیں کہ میرے پیغمبر مسجد حرام دے وچوں چلے براق تے سوار ہوئے مسجد اقصی دے اندر پہنچے جدوں مسجد اقصی میرے پیغمبر علیہ السلام پہنچے تے اللہ دے پیغمبر علیہ السلام جامع ترمذی دی روایت ہے آپ فرماتے ہیں مسجد اقصی جو پہنچ کے براق نو جبرائیل نے باہر ایک پتھر دے نال انگلی دا اشارہ کیتا تے پتھر وچ سراغ ہو گیا اوتھے براق نو بن دتا جاندا ہے تے میں اندر چلا جانا جبرائیل علیہ السلام دے نال ویندیاں ویندیاں لوگ اوتھے اکٹھے ہونا شروع ہو جاندے نے صفاں بننیاں شروع ہو جاندیاں نے تے مینوں جبرائیل اٹھا مینوں پکڑ کے اگے جو مصلی امامت کر دیندے نے تے میں نماز اے مینوں حکم ملیا کہ تسی جناب نماز پڑھاؤ میں نماز پڑھائی تے نبی علیہ السلام فرماندے نے نماز پڑھا کے میں جدوں فارغ ہویا تے مینوں حضرت جبرائیل علیہ السلام فرماندے نے سونیا پتہ جے اج جنہاں نوں تساں جماعت کروائی ہے اے کون لوگ سن فرمایا نہیں مینوں تے نہیں پتہ فرمایا اے اللہ دے نبی سن رب نے اج تانوں امام الانبیاء بھی بنا چھڑے سبحان اللہ اے رب دے نبی سن جنہاں نے تواڈے پیچھے نماز کھڑے ہو کے پڑھی ہے اللہ نے تانوں اج امام الانبیاء بنا دیتا ہے امام الرسول بنا دیتا ہے اللہ نے اے عظمت عطا فرما دیتی ہے اے شان عطا فرما دیتا ہے اے تو ایک اور بھی اشارہ دیتا گیا کہ سونیا اے بیت المقدس کدی دیگر انبیاء دا مرکز ہے ایتھے بڑے بڑے نبی آئے حضرت داؤد علیہ السلام سلیمان علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام حضرت زکریا علیہ السلام یحییٰ علیہ السلام دیگر کئی انبیاء تھے اے بیت المقدس بنی اسرائیل انبیاء دا مرکز رہے پر سونیا آج سارے نبی میں تو آجے پیچھے کھڑے کر دیتے ہیں تو آجو بیت المقدس دے اندر اس مسلح امامت کھڑا کر دیتے ہیں سونیا میں دسنا چاہنا آج تسی امام الانبیاء بھی بن گئے ہو امام الرسول بھی بن گئے ہو آج تسی صرف مسجد حرام دے امام نہیں رہے آج تسی بیت المقدس دے بھی امام بن گئے ہو نارے میں تمہوں دسنا چاہنا آج تو بعد بڑی جلدی بیت المقدس بھی تو آٹے قبضے دے اندر آ جائے گا بیت المقدس بھی اگر چندہ بلند ہوئے گا تو سونیا تیرا بلند ہوئے گا بیت المقدس بھی اسلامی سلطنت کے اندر آ جائے گا ایک اسلام کا چرچا ہوئے گا یہودیت کا زور ختم ہو جائے گا عیسائیت کا زور ختم ہو جائے گا اللہ تو انو بیت اللہ کے نام نال بیت المقدس بھی عطا فرما دے گا اللہ تو انو ساری کائنات کا ایمان تے رسول تے نبی بنا چھڑے سبحان
سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا. اللہ تو اپنے نبی نے سیر کیوں کروائی ہے؟ فرمایا لنریہ من آیاتنا. اسی اپنے نبی نو اپنی نشانیاں دکھانا چاہنے سن. اسی اپنے نبی نو اپنی قدرت دی نشانیاں دکھانا چاہنے سن. اسی ملکوت السماوات والارض دیاں سیراں اپنے پیغمبر نو کروانا چاہنے سن. اسی اپنے نبی نو اپنی قدرت دیاں نشانیاں دکھانا چاہنے سن. لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. اے جڑا تذکرہ ہے نا اینو آندے نے اسرا بیت اللہ تو بیت المقدس تک. اور ادو اگے سلسلہ شروع ہوندا ہے معراج دا. تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے بیت المقدس تو مینوں اگے آسماناں تے لے جایا گیا, آسماناں دی طرف مینوں اٹھایا گیا. تے اللہ کے نبی فرماندے نے جبرائیل علیہ السلام میرے نال نے. ایتھے میں ایک اور بھی بات دا تواڈے سامنے اظہار کرنا چاہنا کہ جبرائیل علیہ السلام سارے سفر دے اندر میرے نبی دے نال رہے. اے جڑی گل ہے نا جڑی عام طور تے تسی کئی مولویاں کو سنی ہوئے گی کہ جبرائیل نے آکھیا سونیا میں اگے نہیں جانا, جے میں اگے گیا تو میرے پار سڑ جان گے. ایک گل کسے صحیح حدیث میں موجود ہے نہیں. میں اگے بھی کئی دفعہ بیان کیتا ہے کہ کسی کو کوئی صحیح حدیث مل جائے تے سانو ضرور دسیا کرو تاکہ اسی بھی اودے تے ایمان لے آئیے. اللہ سانو جھوٹیاں گلاں نو حدیث بنا کے پیش کرن تو بھی بچائی رکھے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کذب علی متعمدا فلیتبوا مقعدہ من النار. اور جیڑا میرے وال جھوٹی گل منسوب کردا ہے اونوں چاہیے اپنا ٹھکانہ جہنم وچ بنا. میں تھوڑی دیر پہلا گھر بیٹھا مطالعہ پہ کرنا سا تے ایسیاں مزیدار گلاں تے کمال دیاں مزے والیاں روایتاں تے ساری پڑھ کے جب میں تھلے حکم ویکھا تے تھلے لکھیا ہوئے ضعیف ہے, موضوع ہے. بس ساڈا ہے ہی فرق ہے دوسرے لوکاں نال. او جو پڑھدے نے ہر قسم دیاں گلاں تانوں سنائی ہوندے نے. پتہ کیوں سناندے نے؟ سبحان اللہ دی چھل آئے گی, نعرے بجن گے, بلے بلے مولانا نے کمال کر چھڑیے. ساڈا خیال ہے تے ساری کوشش ہوندی ہے کہ کمزور تے من گرد بات تواڈے سامنے پیش ہے. بڑیاں روایتاں میں پڑھ کے آیا لیکن میں پڑھدا گیا چھڑدا گیا. اے بھی نہیں بیان کرنی, اے بھی نہیں بیان کرنی, اے بھی نہیں بیان کرنی. اور جیڑی گل میرے نبی تک پہنچتی نہیں وہ بھاویں کتنی بھی کمال دی کیوں نہ ہوے اسی اونوں بیان کر دے, کیونکہ اسی اہل حدیث ہاں. ساڈا مسلک اللہ دا قرآن ہے, میرے نبی دے صحیح فراہمی. اسی من گھڑت باتاں نبی پاک پر منسوب نہیں کرتے, کمزور باتاں نبی پاک پر منسوب نہیں کرتے. حضرات آپ فرماتے ہیں مینوں پھر آسمان تے اٹھایا گیا. میں آسمان تے پہنچیا, جبرائیل علیہ السلام میرے نال نے. اے دروازے ذرا کھول دیو, کھولو. تو سردی لگی, سردی دے کوئی نہیں لگتی, ایویں شوق نال کوئی بند کر چھڑے. میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں جبرائیل علیہ السلام میرے نال نے پہلے آسمان تے پہنچے. آسمان تے دستک دیتی تے اندروں آواز آندی. اب دیکھو رب دا حفاظتی انتظام کتنا مضبوط ہے. حفاظتی انتظام. اندروں آواز آندی ہے کون؟ فرمایا میں جبرائیل ہاں. نال کون ہے؟ اے میرے نال محمد صلی اللہ علیہ وسلم ہے. تیسرا سوال اتنا بوا کھول دیتا گیا نہیں. نبی پاک فرماتے ہیں اگلا سوال ہویا آپ پہ آئے نے کہ بلائے گئے نے. آپ پہ آئے نے کہ دیکھو نا میرے نبی دی شان پہ تھوڑی ہے, لیکن فرشتے نو حکم ہے جب تک ساڈا بلایا نہ آوے دروازہ کھل سکتا. اچھا جی آئے نے کہ بلائے گئے نے؟ فرمایا بلائے گئے نے. میں جبرائیل جا کے لے کے آیا ہوں تے آسمان دا دروازہ کھول دیتا جاتا ہے.
میں اتنے چڑھنا تے حضرت آدم علیہ السلام نال ملاقات ہوندی ہے جبرائیل فرماندے نے آ جڑے بزرگ نے نا اے آدم علیہ السلام دے انہاں دے ایک پاسے بھی بڑی ساری خلقت ہے دوسرے پاسے بھی بڑی ساری خلقت ہے سجے پاسے ویندے نے تے ہسدے نے کھبے پاسے ویندے نے تے رون لگ پیندے نے تے فرماندے نے جبرائیل جان دے کون نے فرمایا نہیں اے آدم علیہ السلام نے اے سجے پاسے بھی انہاں دی اولاد ہے تے کھبے پاسے بھی انہاں دی اولاد ہے اسی بھی سارے وچ ہاں تے سجے پاسے جڑے نے او جنتی نے تے کھبے پاسے جہنمی نے سجے پاسے ویندے نے تے مسکراندے نے خوش ہوندے نے کھبے پاسے ویندے نے تے رون لگ پیندے نے غمگین ہو جاندے نے میں جدوں اے گل پڑھی نا تے میں تے ایک واری کھلو گیا اوتھے کہ پتہ نہیں انہوں ساڈا شمار کیوں ہے سجے آجے کہ کھبے آجے دعا کرو ہاں اللہ سجے پاسے اللہ جی سانو رکھے یا اللہ کھبے والے نہ تو سانو کری او جڑے آدم علیہ السلام دے سجے پاسے سن جنہاں نو ویکھ کے ہسدے نے مسکراندے نے خوش ہوندے نے اللہ سانو انہاں دے اندر ہی شامل فرمائی حضرت آدم علیہ السلام اللہ دے نبی فرماندے نے میں اگے ہویا سلام دعا ہوئی انہاں مینوں ویلکم کیتا اہلا و سہلا میرے بیٹے نو تے پیارے نبی نو آنا مبارک ہو اہلا و سہلا مرحبا حضرت پہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے آدم علیہ السلام نال ملاقات کر کے میں دوسرے آسمان تے جانا وا دوجی آسمان تے بھی حضرت جبرائیل علیہ السلام نے جا کے دروازے تے دستک دیتی ہے پھر اندروں آواز آندی ہے من انتا کون آئے ہو اے میں جبرائیل ہے نال کون نے میرے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آپ ہی آئے نے کہ بلائے گئے نے اے بلائے گئے نے دروازہ کھول دیتا جاندہ ہے ویلکم کیتا جاندہ ہے اہلا و سہلا مرحبا کیا جاندہ ہے آپ فرماندے نے اوتھے میری ملاقات حضرت یحییٰ تے حضرت عیسیٰ علیہ السلام نے لوندی ہے فرمایا دومی خالہ زاد پائی نے انہاں دوواں نبیوں نال دوسرے آسمان تے ملاقات ہوندی ہے اے روایت مسند احمد دے اندر موجود ہے آپ فرماندے نے پھر مینوں تیسرے انہاں نال بھی سلام دعا ہوئی انہاں بھی آکھیا ساڈے ویر نو ساڈے بھرا نو آنا مبارک ہوئے خوش آمدید اہلا و سہلا مرحبا آپ فرماندے نے اوتھوں میں تیسرے آسمان تے چڑھیا تیجے آسمان تے بھی دروازے تے دستک دتی جاندی ہے پوچھیا جاندا ہے کون ہے اے میں جبرائیل نال کون ہے اے میرے نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ ہی آئے نے کہ بلائے گئے نے فرمایا بلائے گئے نے آسمان دا دروازہ کھول دتا جاندا ہے اوتے مینوں ویلکم کیتا جاندا ہے اگے حضرت یوسف علیہ السلام نال ملاقات ہوندی ہے فرماندے نے میرے پیغمبر نے ویکھیا اللہ نے ادا حسین یوسف نو دتا تے ادا حسین باقی ساری دنیا نو عطا فرمایا اے تے حسین و جمیل حضرت یوسف علیہ السلام انہاں نال ملاقات ہوئی انہاں بھی آکھیا میرے بھرا نو آنا مبارک ہوئے خوش آمدید جی آیا نو اہلا و سہلا مرحبا آپ فرماندے نے اوتھوں میں چوتھے آسمان تے گیا چوتھے آسمان تے بھی دستک دتی گئی پوچھیا گیا دسیا گیا دروازہ کھول دتا گیا مینوں اوتھے ویلکم کیتا گیا تے میری ملاقات تے حضرت ادریس علیہ السلام نال ہوئی میرے پیغمبر فرماندے نے اپنے قرآن جا کے ورفعناہ مکانا علیا حضرت ادریس علیہ السلام نو اساں بلند مقام عطا فرمایا بلند درجہ اساں عطا فرمایا فرمایا انہاں بھی مینوں ویلکم کیتا اہلا و سہلا مرحبا کیا میرے بھرا دا آنا مبارک ہوئے تانوں خوش آمدید کہنے ہیں آپ فرماندے نے اوتھوں میں پنجویں آسمان تے چڑھ گیا پنجویں آسمان تے بھی دروازے تے دستک دتی گئی پوچھیا گیا دسیا گیا دروازہ کھولیا گیا میں اندر داخل ہویا اوتھے بھی مینوں ویلکم کیتا گیا اوتھے میری ملاقات حضرت ہارون علیہ السلام نال ہو جاندی ہے انہاں بھی مینوں ویلکم آکھیا میرے بھرا نو خوش آمدید اہلا و سہلا مرحبا اوتھوں میں مل کے اگے چھٹے آسمان تے چلا جانا اوتھے بھی میری ملاقات اوتھے بھی سوال و جواب ہوئے دروازہ کھول دتا گیا اندر میں گیا مینوں ویلکم کیتا گیا اندر حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی انہاں بھی مینوں ویلکم کیتا مینوں خوش آمدید آکھیا اوتھوں میں اگے چل گیا ستویں آسمان تے پہنچیا تے ستویں آسمان تے بھی دستک دتی گئی سوال و جواب ہوئے دروازہ کھول دتا گیا میں آسمان تے چڑھ گیا اوتھے بھی مینوں ویلکم کیتا گیا اوتھے میری ملاقات حضرت جد الانبیاء ابراہیم علیہ السلام نال ہوئی فرماندے نے جبرائیل علیہ السلام بیت المعمور نال ٹیک لگا کے بیٹھے
بیت المعمور نال بیت المعمور کی ہے اور جویں زمین تے بیت اللہ نا اللہ دا کر ایویں آسمان تے بیت المعمور ہے تے آپ فرماندے نے جبرائیل علیہ السلام نے پوچھا یہ کی ہے سونیا بیت المعمور ہے ایتھے فرشتے آ کے نماز پڑھتے نے روز 70,000 فرشتہ ایتھے نماز پڑھدا ہے تے سونیا جن نے ایک باری پڑھ لینی ہے قیامت تک کوئی باری نہیں آنی ذرا اندازہ کرو ہاں کنے کو فرشتے نے اللہ 70,000 فرشتہ روز نماز پڑھدا ہے جن نے ایک باری پڑھ لی ہے پھر قیامت تک کوئی باری نہیں ہوئی فرمایا میرے ابراہیم علیہ السلام نے بھی ویلکم آ گیا جی آیا نو اہلم و سہلم و مرحبا خوش آمدید تے میرے پیغمبر فرماندے نے او تو بعد پھر میں نو اگے لے جایا گیا حتیٰ کہ میں لکھن والے کلمہ دیاں آوازاں سنیاں او جڑے لکھ دے نے رب نے فرشتے مقرر کیتے نے انہاں لکھن والے فرشتے دیاں کلمہ دیاں آوازاں مینوں سنائیاں گئیاں پھر میں سدرۃ المنتہا تے پہنچایا گیا سدرۃ المنتہا ہن اے دا ذکر جڑا نا اس معراج دا ذکر اے 28ویں پارے دے اندر سورہ نجم وچ میرے اللہ نے اے جناب ذکر فرمایا ہے آؤ ذرا سنو میرے رب نے اوتھے ذکر کیویں کر کے کیتا ہے اسرار دا ذکر میں تانوں سنا دیتا ہے جڑا 15ویں پارے دی پہلی آیت دے اندر ہے اور اے جڑا ذکر ہے نا اے معراج دا ذکر ہے جڑا بیت المقدس تو آسماناں تک جو میری شہر میرے پیغمبر علیہ السلام کو کروائی گئی ہے اللہ دے پیغمبر فرماندے نے اے قرآن دا مقام جڑا نا اے اس معراج کے اوپر دلالت کردا ہے کیڑا فرمایا وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى عِندَ سِدْرَةِ الْمُنتَهَى عِندَهَا جَنَّةُ الْمَأْوَى إِذْ يَغْشَى السِّدْرَةَ مَا يَغْشَى مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طَغَى لَقَدْ رَآ مِنْ آيَاتِ رَبِّهِ الْكُبْرَى السلام دیتے رب نے قرآن نازل فرمایا ہے وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى اللہ دے نبی علیہ السلام نے دوسری مرتبہ حضرت جبرائیل علیہ السلام نو ویکھے ہے کتے ویکھے ہے عند سدرۃ المنتہا سدرۃ المنتہا دے کول ویکھے ہے سدرۃ المنتہا او بیری دا درخت ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او دے پتے انج نے جویں ہاتھیاں دے کان ہوندے نے بڑے بڑے پتے نے تے او دے پیر انج نے جویں جناب حجر دے مٹکے نے حجر دے علاقے دے مٹکے جڑے بڑے بڑے او دے پیر نے ہاتھیاں دے تناں جڑے بڑے بڑے او دے پتے نے فرمایا او دے اوتے نور ہی نور ہے او دے تے روشنی روشنیاں نے تے میں اوتھے جا کے سجدے پہ جانا تے اللہ میرے نال ہم کلام ہوندے نے ویکھیا نہیں میرے نبی نے معراج دی راتی آسمان تے جا کے رب نو ویکھیا نہیں اما دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے جڑا بندہ یہ آکھے کہ معراج دی راتی نبی علیہ الصلوۃ والسلام نے اللہ نو ویکھیا ہے فرمایا وہ جھوٹا ہے وہ کون ہے اچھی بولو جھوٹا کنے آکھیا ہے ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی میں جھوٹ بول دے جڑا کہندا کہ نبی پاک نے معراج دی رات اللہ نو ویکھیا او بھی جھوٹ بولدا جڑا آندا کہ میرے پیغمبر کل دیاں گلاں جاندے نبی پاک غیب بھی جاندے نہیں تے رب نو ویکھیا بھی میرے پیغمبر نے حقیقی نگاہاں نال نہیں اما جی عائشہ بیان کر دیاں نے ہن ایتھے میں تانوں آیتاں بھی سنانا چاہنا جنہاں آیتاں تو ایک اشکال پایا جاندا ہے وہ آیتاں کیڑیاں نے اے جڑیاں میں پڑھیاں نے نا اے تو پچھلی آیتاں اللہ فرماندے نے اللہ اللہ فرمایا وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَى بلکہ میں تو بھی پیچھے جانا وَالنَّجْمِ إِذَا هَوَى قرآن سمجھنا چاہیے اور سمجھنا چاہیے قرآن سمجھو وَالنَّجْمِ إِذَا هَوَى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى
ادنا فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما راى افتمارونه على ما يرى. پایا گیا ہے کہ اللہ دے پیغمبر علیہ السلام نے اللہ کو ویکھیا ہے. انہیں آیتاں دا ترجمہ سنو. آندے نے کیویں اے تو پتہ لگدا ہے کہ اللہ تعالی نے ویکھیا ہے. فرماندے نے ثم دنا فتدلى پھر وہ قریب ہویا پھر اور قریب ہویا فکانا قاب قوسین او ادنا اور دو کماناں یا ایدو بھی گھٹ فاصلے تے میرے پیغمبر دے قریب آ گیا. فاوحى الى عبده ما اوحى پھر انہوں نے اپنے بندے وال وحی کی تھی جو بھی وحی کی تھی. آندے نے اے جڑا قریب ہویا ہے پھر اور قریب ہویا ہے دو کماناں تو بھی گھٹ فاصلے تے آ گیا ہے پھر انہوں نے اپنے بندے وال وحی کی تھی. یہ تو مراد اللہ تعالی نے اللہ تعالی اپنے بندے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قریب ہوئے نے. جدوں قریب ہوئے نے ظاہر بات ہے نبی پاک نے ویکھیا نے. یہ کئی تے اتھوں تک ہی گل رکھتے ہیں نا تے کئیاں تے ہاتھی پار کر چھڑیے. آندے نے اوتھے تے آہد تے احمد نے جفی پا لئی. آہد کون ہے؟ اللہ. احمد کون ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آندے نے جفی پا لئی. آہد تے احمد ایک ہو گئے. ایمان نہ دسو ایدو بڑا بھی کوئی شرک ہے؟ آہد تے احمد ایک ہو گئے. جھوٹ ہے غلط ہے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ اور ایک اور صحابی انہوں کا نام میرے دل وچ نہیں. تین صحابہ دی تفسیر میں تواڈے سامنے رکھن لگا. تین صحابہ دی. اچھا مینوں دسو قرآن دی تفسیر اج دا مولوی چوکی جاندا ہے یا میرے نبی تے وفات تو 500 سال یا 400 سال بعد آن والا مفسر چوکی جاندا ہے یا میرے نبی دے سامنے گوڈے ٹیک کے قرآن سیکھن والے چوکی جاندے ہیں؟ بولو. اور کون زیادہ جانتے ہیں قرآن کی تفسیر؟ میرے نبی دے صحابہ جنہاں کولوں ساڈے تک دین پہنچے ہے. میں تین صحابہ دی تفسیر تو آنے سامنے رکھا لگا کہ میرے پیغمبر علیہ السلام نے حضرت جبرائیل علیہ السلام نو 2 دفعہ اصل شکل وچ ویکھیا ہے. اصل شکل جیڑی جبرائیل علیہ السلام دی اللہ نے بنائی ہے نا اس اصل شکل وچ کتنی بار ویکھیا ہے میرے پیغمبر نے؟ 2 بار. ایک بار کدوں ویکھیا ہے؟ جدوں میرے نبی غار حرا دے اندر گئے تے اوتھے جبرائیل علیہ السلام نو ویکھیا. کیویں ویکھیا؟ فرمایا واہوا بالافق الاعلی. او آسمان دیاں بلندیاں آسمان دے کناریاں تے سی. ثم دنا پھر جبرائیل قریب ہوئے فقد اللہ پھر اور قریب ہوئے فکان قاب قوسین او ادنا اور 2 کماناں یا ایدو بھی گھٹ فاصلے تھے. میرے پیغمبر علیہ السلام دے کول آئے فاوحى الى عبده ما اوحى. انہوں نے آگے اللہ دے بندے جناب محمد صلی اللہ علیہ وسلم وحی کی تھی جو اللہ نے آپ نے وحی کرنا حکم دیتا سی. ما کذب الفؤاد ما رأى. میرے نبی نے جو ویکھیا ہے انہوں دل نے جھٹلایا نہیں بلکہ میرے پیغمبر نو دلی طور تے یقین ہے جو ویکھیا ہے حق ویکھیا ہے. افتمارونہ علی ما یرا. کیا تسی میرے نبی دے ویکھن تے شک کردے ہو؟ سن لو وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى. ایک بار میرے نبی نے غار حرا دے کول حضرت جبرائیل نو 2 کماناں تو گھٹ فاصلے تے ویکھیا ہے. تے دوجی بار میرے نبی نے جبرائیل علیہ السلام نو ویکھیا. کتھے ویکھیا؟ عند سدرۃ المنتہا. سدرۃ المنتہا تے جبرائیل نو اصلی شکل وچ ویکھیا. اے دوویں جگہ تے کنوں ویکھیا میرے نبی نے؟ حضرت جبرائیل. سارے کہو حضرت اللہ دے نبی نے اللہ نو ویکھیا نہیں ویکھی. اپنی جس
جسمانی نگاہاں نال دنیا دیاں اکھاں نال جاگ دیاں اکھاں نال میرے نبی نے رب نو نہیں تکیا. اور حدیث ہے صحابہ دے وچ گل ٹری کئی آندے نے نبی پاک نے ویکھیا اللہ نو, کئی آندے نے نہیں ویکھیا. تے ایک صحابی سوال کردے نے اللہ دے نبی جی تہاڈا کی جواب ہے, کیا تسی معراج دی راتی اللہ نو ویکھیا ہے؟ تے میرے پیغمبر فرماندے نے انہ نور کیف اراہ, اوتھے تے نور ہی نور سی, میں نور ہی ویکھیا اور کچھ بھی ویکھیا نہیں, میں نور ہی نور ویکھیا. سدرۃ المنتہا تے روشنی ہوئی روشنی سی, اوتھے ہی میں سجدے پہ گیا, اوتھے ہی اللہ میرے نال ہم کلام ہوئے, کلام کیتا ہے. پر میرے نبی نے اللہ نو اپنی حقیقی نگاہ نال معراج کی رات ویکھیا نہیں. اور ایدی میں مزید بھی ایک دلیل دے دیا. حضرت موسیٰ علیہ السلام نے جدو آکھیا سی نا کوہ طور تے اللہ میں چاہنا تیری آواز بڑی سونی ہے, میں تیرا دیدار بھی کرنا چاہنا. تے رب نے فرمایا لن ترانی, تسی مینوں ویکھ لن ترانی. اے لفظ لن جڑا ہے نا ایدا اصول ہے مضارع تے جدوں آندا ہے تے ایدی اندر مستقبل دی مستقل نفی پیدا ہو جاندی ہے. لن ترانی ہرگز تسی مینوں دیکھ سکدے نہ ہو نہ پھر کبھی دنیا تے نہیں دیکھ سکتے. آخیا نہیں یا اللہ میرا جی کرتا میں تینوں ویکھاں. فرمایا چلو پھر انج کرو میں اس پہاڑ تے اپنی تجلی پانا, جے ایک پہاڑ ٹھہر گیا تے تسی بھی مینوں ویکھ لو گے. فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا فلما افاق قال سبحانك اني تبت اليك وانا اول المؤمنين. ہر جدوں اللہ نے تجلی اپنے نور دی پہاڑ تے پائی تے پہاڑ ریزہ ریزہ ہو گیا, سڑ کے سیاہ بن گیا, کوئلہ ہو گیا. موسیٰ علیہ السلام ڈگ پہ بے ہوش ہو گئے. فلما افاقا جدو ہوش آیا تے فرمان لگے سبحانکا تو پاک, میرا مطالبہ ٹھیک نہیں سی, تو پاک میرا مطالبہ غلط سی, میں توبہ کرنا تے میں مومن بننا. حضرات موسیٰ علیہ السلام اللہ نہیں دیکھ سکے اور قرآن اللہ فرماتے ہیں لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر. اللہ نو کوئی نگاہ نہیں دیکھ سکتی, رب سارے نو ویکھدا پیا. یہ کون کہہ رہا ہے؟ قرآن. اور چھڑ دیو کسے کہانیاں, اب کہانیاں سنیاں چھڑ دیو تو تم بھٹے ہو چلے ہو. آلے بھی کہانیاں دے لگے ہو, کہانیاں سن سن کے ساری قوم پہ سبحان اللہ دی. حقائق دی دنیا دے اندر آؤ, کتاب و سنت کا مطالعہ کرو, چھڑ دیو کسے کہانی. میرے نبی نے نہیں رکھے اللہ نو معراج دی رات. آپ فرماتے ہیں اللہ میرے نال ہم کلام ہوئے تے اللہ رب العالمین نے ایتھے پھر ایک اور بھی روایت پیش کی جاندی, میں دی وضاحت کر دینا. جامع ترمذی کے اندر میں اس سال پڑھائی ہے روایت. اے جدوں اللہ دے پیغمبر گئے نا معراج تے پڑھائی نہیں بلکہ تے تذکرہ ہویا سی, معراج تے گئے تے میرے پیغمبر علیہ السلام نے اوتھے جا کے اللہ نو آکھیا التحیات للہ والصلوات والطیبات. اتنا تو جملہ میرے نبی نے آکھیا اللہ رب العالمین واسطے. تے اللہ نے کو جواب دیتا السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ. اے سنی جے نا گل, سنی جے اے بھی ثابت ہوئی, اے روایت بھی ثابت نہیں بلکہ اے مقابلے میں صحیح روایت ہے. اے اتائی آپ نے نبی نے کیوں سکھائی؟ نبی پاک علیہ السلام نے صحابہ نے سنیا, صحابہ فرماتے ہیں اسی پہلا پتا کیا نے سن السلام علی اللہ, السلام علی فلان, السلام علی فلان.
تے میرے نبی فرماندے نے تسی اللہ دے تے سلام بھیج دیو اللہ دے پہلا ہی سلام ہے هو السلام اللہ دے آپ سلام ہے اللہ دا نام ہے کہ نہیں السلام المؤمن المہیمن اللہ دا نام کی السلام بولو کی نام ہے بول دے کی نام ہے السلام فرماؤ تے اللہ پہلا ہی سلام ہے تسی انہوں سلام کر دیو تے سونے اگر کی پڑھیے کریے ورنہ جناب کیا کرو التحیات للہ اے صحیح روایت پر سنا رہا التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلا عباد اللہ الصالحین اے اللہ نو سلام نہ آکھو اللہ نو آکھو یا اللہ تحیات للہ والصلوات والطیبات ربا ہر قسم دی عبادتاں تیرے واسطے خاص ہیں اے تسی اگر سلام آتے ہو نا فلانے دے سلام فلانے دے سلام فلانے دے سلام اے جنا کیا کرو اے جاکھو السلام علیکہ ایہا النبی اے نبی جی تو آتے تے سلام ہوئے اللہ دی طرف ورحمت اللہ وبرکاتہ اللہ دی رحمتہ دے برکتہ ہوں تے فلان کلے کلے تے جو سلام کر دو اے جناب کو اے جاکو السلام علینا ساڑھے تے بھی سلام دی ہوئے وعلا عباد اللہ صالحین تے رب دے جننے نیک بندے نے سارے تے سلام دی ہوئے اور میں جنہوں تسی اے جاکو گے نا تے ساری کائنات دے مومن میں جا جائیں گے اگلے پچھلے موجودہ سارے بیٹھا جانے اے جی اصل روایت وہ جی روایت ہے نا کہ نبی پاک گئے آپ نے تحیات للہ والصلوات والطیبات کیا اللہ نے کو السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ آگے وہ ثابت کوئی نہیں اللہ سانو اے ہوتیاں باتاں تو بھی محفوظ فرما رہا ہے نبی پاک فرماتے ہیں اللہ میرے نال ہم کلام ہوئے اللہ نے میں نے پھر کچھ تحفے دیتے ایک تو آیت دیتا فرمایا سورۃ البقرہ دی آخری دو آیتاں آمن الرسول کنیا کو یاد نہیں حافظاں تو علاوہ اللہ سارے نے یاد کرنے توفیق عطا فرمائے میں کبھی کئی دفعہ تذکرہ کیتا ہے وہ سینہ بڑا ہی مارا جے جتھے قرآن دی ایک آیت بھی نہ ہوئے کوئی جاتا دے سینے ہر مسلمان دے سینے دے کوئی جاتا ضرور ہونیاں چاہیے یاد کر لو کرو گے انشاءاللہ سورۃ بقرہ دی آخری دعا سارے یاد کرنیاں نے وعدہ کرو انشاءاللہ کریں گے انشاءاللہ اللہ تو توفیق دے گا ضرور آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون ایتھوں لے کے نا فانصرنا علی القوم الکافرین تک اے دو ایتا سونیا اے لے جاؤ جیڑا انہوں رات سون لگیاں پڑھ کے سومیں گا میں صبح تک انہوں ہر مصیبت تے تکلیف تو کافی ہو جاؤں گا میں ربوں کی حفاظتہ کروں گا جیڑا رات میں پڑھ کے سومیں گا دوسرا تحفہ فرمایا سونے جیڑا نیکی دا ارادہ کرے گا اسی او دے نامہ اعمال دے اندر ایک نیکی لکھ دے وانگے جنہوں نیکی کرے گا اسی 10 نیکیاں دے برابر اجر عطا فرما دے وانگے من جاء بالحسنۃ فلہ اجر امثالها جڑا ایک نیکی کردا اللہ 10 گنا اجر عطا فرما دے قرآن دا ایک حرف پڑھیے تے کنیاں نیکیاں ملدیاں نے 10 ہے اللہ اللہ تے نبی پاک فرماندے نے جیڑا اللہ نے فرمایا جیڑا گناہ دا ارادہ کرے گا میں گناہ نہیں لکھاں گا تے جدوں گناہ کر لوے گا میں ایک کی لکھاں گا گناہ دا ارادہ کرے گا تے میں تے جدوں کر لے گا ادوں ایک کی لکھاں گا اور کتنی بڑی رحمت ہے اللہ تعالی کی نیکی دا ارادہ کرے تے ایک نیکی لکھی ہے جنہیں نیکی کر لوے 10 نیکیاں دا ثواب گناہ کا ارادہ کرے نہیں لکھیا جائے گا گناہ کرے ایک گناہ لکھیا جائے گا اللہ اللہ تے تیسرا تحفہ فرمایا سونیا میں تواڈے تے تواڈی امت تے 50 نمازاں فرض کر دتیاں نے کنیاں نمازاں 50 ایک گل سن کے اور کتنی بار سنی ہے ہر مولوی کو تو سنی ہے اس بات میں مختصر کرنا میرے پیغمبر علیہ السلام موسیٰ علیہ السلام کو گئے انہوں نے پوچھا کنیاں نمازاں کنی عبادت میری فرمایا 50 نمازاں فرمایا میں تواڈے نالوں
ڈاڈی امت ہنڈا کے آیا. بنی اسرائیل بڑی ڈھیٹ امت سی, ڈاڈی امت. انہاں دے 2 نمازاں سن, انہاں 2 نہیں پڑھیاں تے تہاڈی 5 کیویں پڑھے گی؟ آلے ویلا جی اللہ رحمت دی جوش چاہیے تے کٹ کرا لو. موسیٰ علیہ السلام نے مشورے نال نبی پاک علیہ السلام پھر گئے. اللہ رب العالمین نے فرمایا ٹھیک ہے 10 کٹ کر دیو. کئی نے 5 دا ذکر ہوندا ہے, 10 کٹ کر دیتیاں, 40 رہ گئیاں, پھر گئے 30 رہ گئیاں, پھر گئے 20 رہ گئیاں, پھر گئے 10 رہ گئیاں, پھر گئے 5 رہ گئیاں. تے جدوں 5 رہ گئیاں نا تے حضرت اللہ نے فرمایا سونیا اے 5 نے ہن اے ساڈے اساں تانوں تے تہاڈی امت تے 5 فرض کر دتیاں نے, جاؤ اے 5 لے جاؤ تے سونیا اے 5 تسی پڑھو گے میں 10 گنا اجر دی پہلا گل کر چکیا, تسی 5 پڑھو گے میں ثواب 50 دی عطا فرماؤں. اللہ دے پیغمبر علیہ السلام فرماتے ہیں موسیٰ علیہ السلام نے آکھیا نہ 5 نہیں جے پڑھنیاں اور بتا لو. فرمایا موسیٰ میں اللہ دا نا جڑے الفاظ نے وہ تو اللہ دا ارادہ بھاپ گیا کہ ہن اللہ نے تو گھٹ نہیں کرنی. اگر بات ہے جب میں استحییت ربی ہوں تے مینوں اللہ کو شرم آندی ہے اور نہیں میں جانا. اور میں ٹھیک ہے پھر اللہ دی سپرد اللہ تہاڈی حفاظت فرمائے جاؤ پھر. تے جدوں میرے پیغمبر علیہ السلام نے اینی گل کیتی ہن میں ادھر تے ٹھہر گیا, 5 تو گھٹ میں نہیں کروان جانا. تے رب دی طرفوں آواز آندی ہے لا مبدل لکلمات ہی. سونیا ساڈے کلمے تبدیل نہیں ہویا کرتے, اساں تانوں 50 پہنا آکھیا سی تسی 5 کروا لئیاں نے, تہاڈے کاغذاں چ 5 نے, ساڈے کاغذاں چ حالے بھی 50 ہی نے. تسی 5 پڑھو گے اسی اجر 50 دی عطا فرماواں گے. اے لوگو جی آنے بھی کوئی 5 پڑھ کے 50 نہ لے سکے کتنا بڑا بد نصیب, کتنا بڑا بد وقت. تے ایہو جے بد نصیب ڈھیراں دے ڈھیر لگے جے ایہو جے بد نصیباں دے جنہاں نوں نماز پڑھن دی توفیق ہی نہیں. اللہ اکبر. اے یقین کرو ساڈا تے پیش ہی اس طرح دا نا کام ہی ایویں دا ساڈے کو لوگ اوندے رہندے نے, کوئی دم کوئی طویل کوئی دھاگا کوئی جناب دم درود. طویل دھاگے تے اسی کردے نہیں, کوئی دم درود واسطے آ جائے نا تے انہوں سب تو پہلا گل ہی پوچھ دیے نمازاں کنیاں پڑھ دو. کئی تے بیچارے شرم دے مارے سر سٹ چڑھتے ہیں, کئی بڑے تڑندے دے وہ جی موڑ جی نماز بھول نہیں پڑھتے. یقین کرو میں حیران ہوں نا یا اللہ یہ جنم دا پالن کڈا فخر پیا کرتا ہے. اللہ دی قسم میں حیران ہوں نا کیونکہ فخر نہ کرو یہ نماز کو نہیں پڑھتے. ایک بندہ ایسا بھی میں دیکھ کے آتا جی میں نماز پڑھتا بھی نہیں تو مولوی جی میں لگتا میں پڑھی بھی نہیں جانی. تو میں کہا میرے کو کی رہنا ہے, میرے کو کی رہنا ہے, اے نہیں میں نماز پڑھی ہی نہیں جاتی. تو میں کیا قسمہ دا زیر کہا میرے کو کی رہنا ہے. ساڈے ورد وظیفے تے ہے ہی نماز نال. فجر تو بعد ہے پڑھنا ہی, زور نہ لے پڑھنا ہی, عصر نہ لے پڑھنا ہی, مغرب نہ لے پڑھنا ہی, شام نہ لے پڑھنا ہی, راتی سو لگیا پڑھنا ہی, سویرے اٹھ گیا پڑھنا ہی. ساڈے کول کی رہنا ہے کہ تو نماز نہیں پڑھ سکتا. حیرانگی اس انسان تے جڑا آندا میں نماز نہیں پڑھتا. افسوس سخت افسوس. اللہ مینوں تانوں تے ساڈیاں اولاداں نوں تے ساڈے بھیناں بھراواں نوں سارے نوں نمازی بنا چھڑے. اللہ سانوں مسلمان بنا چھڑے. اے اللہ دی قسم اٹھا کے کہندا جے جڑا نماز نہیں پڑھدا مسلمان نہیں ہے. او نہیں کہ مسلمان جڑا بے نماز ہے پاویں جو مرضی ہے پر مسلمان نہیں ہے. مسلمان ہوئی تھے جڑا نماز کم از کم پڑھتا ہے. اللہ اللہ میرے پیغمبر فرماتے ہیں پھر میں نے اگے لے جایا گیا, جنت وکھائی گئی. جنت کے اندر میں گیا, 2 نہراں میں نو وکھائیاں گئیاں, ظاہری تو باطنی. میں پوچھیا ہے نہراں کیڑیاں نے؟ فرمایا جڑیاں ظاہری نہراں نے نیل و فرات میں تے آ جڑیاں جناب باطنی نے اے نہراں جڑیاں نے جنتیاں نہراں نے. فرمایا ایک نہر تے کولوں میں لنگیا, بڑی خوشبو اس پانی جو آوے تے بڑا کمال دا ہو جناب نہر ہو دی. تے میں پوچھیا یہ نہر بڑی کمال دی. فرمایا سونیا یہ کوثر جڑی اللہ نے تانوں عطا فرما چھڑی. انا اعطینا کل کوثر. اے دا پانی نمازیاں نوں ملنا جے بے نمازاں نوں نہیں ملنا.
کیوں نہیں ملنا؟ کیونکہ میرے نبی نے کہ تو پانی پلان تو پہنا جنہوں نے پینے انہوں نے پہچاننا ہے. پہچاننا کیڑی چیز تو میں ہوں گے کیڑے آدھا جن نے نماز نہیں پڑھنی انہیں خیر نہ وضو کتوں کرنا ہے وہ دے آدھا کوئی نہیں چمکنے. میرے نبی نے انہوں کوئی نہیں پہچاننا انہیں حوض کوثر تے پانی پی کوئی نہیں سکنا. جن نے حوض کوثر دا پانی نہیں پینا انہیں جنت بھی داخل نہیں ہونا. دو دو چار کی طرح رب نے فیصلے کر چھڑے ہیں. میرے پیغمبر فرماتے ہیں میں جنت کے اندر لے جایا گیا. جنت کے اندر مینوں محل بکھائے گئے. جنت کے اندر مینوں جھٹیاں دی آواز سنائی گئی. میں پوچھا بلال ایک ہی دی آواز ہے؟ فرمایا سونیا تواڈے غلام تواڈے خادم بلال دی آواز ہے. اے چلدا دنیا دے وے اے دی آواز جنت دے اندر آ رہی ہے. تے میرے پیغمبر نے واپس آ کے پوچھا بلال کی کرنا ہے؟ میں تیرے چلن دی آواز جنت دے سن کے آیا. فرمایا سونیا میں کوئی خاص عمل دے ڈر کوئی نہیں کرتا بس ایک کام کرنا جدوں بھی وضو کرنا 2 نفل پڑھ لینا. ایتھے بھی گل نماز دی ہوئی آئی ہے. بلال جدوں بھی وضو کردا ہے کی کردا ہے؟ نماز پڑھدا ہے. نفلی نماز پڑھ تو فرضی نہیں نہ پڑھن جوگا. بلال نفلی پڑھدا ہے جدوں وضو کردا ہے نفل پڑھدا ہے. میرے نبی نے فرمایا بس یہی وجہ ہی پھر تو ٹرنا زمین تے میں تے آواز جنت وچ آ رہی. میرے نبی فرماتے ہیں میں حضرت عمر دا محل ویکھیا. ایتھے تے لوکی جناب حضرت عمر دے ایمان تے شک کیتی بیٹھے نے نا بدبخت. آپ فرماتے ہیں میں جنت جو عمر دا محل ویکھ کے آیا. مینوں دسیا گیا تواڈے اصحابی عمر دا محل ہے. میں آگاہ ہو کے اندر بڑھن لگا تے اندر ایک حور بیٹھی سی. مینوں عمر دی غیرت یاد آ گئی. میں اوتھوں پیچھے کرتا آیا. حضرت عمر روندے نے پے تے فرماندے نے سونیا ولا میں تواڈے دی غیرت کرنی سی تسی اندر جانا سی ویکھ کے آنا سی. میرے نبی دس رہے نے عمر جنتی ہے میں جنت دا محل ویکھ کے آیا. میرے نبی نو جنت دی سیر کروائی گئی. پھر میرے نبی نو جہنم بکھائی گئی. جہنم دے وچ عذاب بکھائے گئے. او چند ایک چیزاں دا میں تواڈے سامنے تذکرہ کرنا چاہنا. ٹائم تے گھنٹے تو اوتے ہو گیا ہے. جے تسی آکھو تے میں کر دیں کوئی 5-7 منٹ وچ ہے جی. جے تسی تھک نہ جاؤ تے تھک بھی بڑی جلدی جلدی ہے نا میری قوم. گھنٹے تو سوئی اوتے ہوے تے کئیاں دی اکھاں جو اوداں جان لگ پیندیاں سوئی دے نال نال. ہاں جی توجہ فرمانا بس ہے 2-4 باتاں. اللہ دے پیغمبر علیہ السلام فرماتے ہیں مینوں وکھایا گیا کہ کچھ لوگ نے انہاں دے نو بڑے لمبے لمبے نے تے تانبے دے نو نے. کیڑے نو؟ تانبے دے نو. ایتھے ایک اور بھی گل وچ آ گئی ہے. آ کئی ساڈے بھائیے بھی تے بیبییاں تے اکثر لمبے لمبے نو رکھدی ہیں. لمبے لمبے اوڈا ہی پوٹا تے اوڈا ہی اگے نو. اللہ اللہ. تو میں جو پوچھ لینا ہے یہ کالے واسطے رکھے جے. حضرات میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. ایک صحابی نے پوچھا سونیا سفر چننے آ جنگ چننے آ تے اللہ دے نبی چھری بعض اوقات کول نہیں ہوندی تے کوئی شکار پھڑیے تے اونوں ذبح کرنا ہوے تے اللہ دے نبی چھری کول نہ ہوے تے کاج نال ذبح کریے. اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑی بھی تار والی چیز لب جائے او دے نال ذبح کر لو. جیڑی خون بہا دے او دے نال ذبح. لکڑی لے کے او دی تار بنا کے او دے نال ذبح کر لو. پتھر لے کے او دی جڑا نوک والا پتھر ہے او دے نال ذبح کر لو. فرمایا پر 2 چیزاں نال ذبح نہیں کرنا. اللہ دے نبی کیڑیاں کیڑیاں؟ فرمایا دند نال تے نو نال. دند نال تے نو نال ذبح نہیں کرنا. اللہ دے نبی کیوں؟ فرمایا دند ہڈی ہے ہڈی نال ذبح نہیں کرنا تے نو حبشیاں دی چھری ہے. نو کنہ دی چھری ہے؟ اونچی بولو او سچ کے بولو. ہن پوچھو گھر جا کے بیبییاں نوں پوچھو
اے قلب رکھے جنوں تسی حبشنا تسی مسلمان نہیں فرمایا اے حبشی فابو تل حبشیہ اے حبشیہ دی چھری ہے تے نال جانور تباہ نہیں کرنا اساں فیشن جنہوں میرے نبی نے حبشیہ دی چھری آکھی ہے انہوں اساں فیشن بنا رہے تے جیڑی بی بی نے خیر صلاح آئی جیڑے لمبے نو رکھنے انہوں نے بھانڈے دھونے کیوں جی میاں صاحب انہیں آٹا نہیں گننا ہاں بھانڈے نہیں دھونے سبزیاں نہیں کٹنیاں تے سورے جا کے جتنی کھانیاں سن اے مولوی جی اطلاعات ہو گئی ہے گھر نہیں بچیا اور میری ماں بہنوں اپنی بچیاں دی تربیت کرو سون نہیں دے ویکھیا جاندا کیوں اور لوگ اگلے بندے نے کہ بی بی آئے گی تو سانو روٹی ٹکر پکا کے دے گی کہ نہیں دے گی گھر سانبھے گی کہ نہیں سانبھے گی اور جنہیں پوٹے پوٹے جنہیں لمبے نو رکھنے دے انہوں بھانڈے تو ان کی جات کی چھوڑنی ہے انہوں آٹا گننے کی جات کی چھوڑنی ہے تیری تے ماشاءاللہ لاڈلی ہوئی تے اگلیاں نے لاڈلی نہ بنائی تے پھر نہیں کریں گی اس واسطے تربیت کرو اپنی بچیاں دی انہوں نے دین سکھاؤ اسلام سکھاؤ قرآن سکھاؤ رسول اللہ کا فرمان سکھاؤ میرے نبی فرمانے لمبے لمبے نو نے انہوں دے اپنے چہرے نو چھل دینے پہ اپنے سینے نو چھل دینے پہ تانبے دے نو میں پوچھیا جبرائیل اے کون لوگ میں فرمایا سونیا اے او لوگ میں جڑے دنیا جو غیبتاں کرتے سن جڑے لوکاں دی کانڈ پیچھے انہاں دیاں برائیاں بیان کرتے سن جڑے لوکاں دی کانڈ پیچھے انہاں دے عیب بیان کرتے سن اے غیبتاں کرن والے نے رب نے قرآن وچ آکھیا ہے فرمایا کیا تسی پسند کرتے ہو ایھب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتم کیا تسی اپنے مردہ بھرا دا گوشت نوچ نوچ کے کھانا پسند کرتے ہو اور جیڑا بندہ غیبت کردا ہے وہ انجی ہے جویں اپنے مردہ بھرا دا گوشت نوچ نوچ کے کھا رہے ہے جویں اپنے بھرا دا دینے پہ اپنے آپ نو نوچ دینے پہ اپنے آپ نو فرمایا اے غیبت کرنے والے نے اللہ مینوں تانوں تے ساریاں ماواں بہناں نو غیبتاں تو محفوظ فرما رہا ہے اور کسی بندے دی کن پیچھے او دے اندر موجود برائی دا تذکرہ کرنا نہیں کرنا یہ غیبت ہے اللہ سانو غیبت کو محفوظ فرمائے اور میرے پیغمبر نے فرمایا غیبت و شد من الزنا غیبت زنا نالوں بھی سبب ہے غیبت دا جرم زنا نالوں بھی سبب ہے اللہ سانو محفوظ فرما رہا ہے اللہ نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور میں اگے گیا تے میں کی ویکھیا کہ کچھ لوگ نے انہاں دے جناب ہونٹ اگ دیاں کینچیاں نال کٹے جا رہے ہیں اگ دیاں کینچیاں نال انہاں دے ہونٹ کٹے جا رہے ہیں جناب اے لوگ میں ویکھے تے میں پوچھیا جبرائیل اے کون لوگ نے اے جناب اے مولویاں دی گل آ گئی ہے اللہ دے نبی فرماندے نے میں پوچھیا اے کون لوگ نے فرمایا ہاؤلائی خطباء امتک یامرون الناس بالبر وینسون انفسهم وهم یتلون الکتاب اللہ دے پیغمبر فرماندے نے مینوں جبرائیل نے دسیا سونیا تہاڈی امت دے او خطیب نے جڑے لوکاں نوں تے چنگے کماں دا حکم دیندے سن تے آپ دی مخالفت کردے سن آپ بھڑے کام کرتے سن آپ نیکیاں نہیں سن کرتے لوکاں نوں وعدہ کرتے سن لوکاں نوں سمجھاندے سن لوکاں نوں آندے سن نیکی دا کام کرو پر آپ نہیں سن کرتے فرمایا کہ تہاڈی امت دے بد عمل خطاباں نے انہاں دی سزا ہے کہ انہاں دے ہونٹ اگ دیاں کینچیاں نال کٹے جا رہے ہیں دعا کرو اللہ مینوں تانوں وی انہاں چوں محفوظ فرما رہا ہے وہ تے لوکاں نوں وعد کرنے آ تے اللہ سانوں بھی عمل دی توفیق عطا فرمائے پہلا آپ عمل کریے پھر اسی کسی نوں جناب دسیے اللہ سانوں بد عملی تو محفوظ فرما رہا ہے اللہ سانوں انہاں مولویاں خطیباں دے سب چوں باہر کر دے حضرات آؤ میں اگے بھی تمہیں دسنا چاہنا کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں پھر میں ایسا بندہ بھی دیکھا کہ جنوں جدا سر جڑا نا اور پتھر مار کے پاش کر دیتا جاندا ہے تے پھر جدوں پتھر فرشتے اٹھاندے نے ایدا سر پھر جڑ جاندا ہے پھر پتھر ماردا ہے پھر پاش ہو جاندا ہے پھر پتھر اٹھاندے نے فرشتے پھر جڑ جاندا ہے میں پوچھیا جبرائیل اے کون ہے فرمایا سونیا اے او لوگ نے جنہاں نوں نماز وقت سر پیر ہون لگ پیندی سی جنہاں نوں نماز جب سر بھارا ہو جاندا سی اج ہے نا کئی لوگ انہاں دا کی نہ آ جی نماز یار میری طبیعت ذرا خراب ہے تسی پڑھاؤ میں ایتھے ہی بیٹھا ہاں میرا سر ذرا بھارا ہوا ہے فرمایا اے لوگ نے جنہاں دا سر نماز ویلے پیڑ کردا اے بے نماز نے آپ نماز پڑھ رہی ہے اے میرے کپڑے چنگے نہیں کپڑے پلیت نے وہ پلیت کپڑے پا کے ہر پاسے پھری ہوندے ہیں ایڈا پلیت ہے تو ہر پاسے پلیت کپڑے پا کے پھری ہوندے ہیں یہ دا مطلب ہے کپڑے پلیت نہیں اندروں کچھ پلیت ہو گیا ہے جڑا نماز نہیں پڑھن دیتا جڑا مسیحے نہیں پڑھن دیتا ایک رکشے کا ڈرائیور چیما صاحب لگتا بعد آ گیا چپ کر کے بولو ایک رکشے کا ڈرائیور سواری بھائی تے سواری نو آندا ہے حضرت جی اے مسجد دا بو ہے نماز دا ٹائم جماعت کھلون لگی ہے آؤ میں نماز پڑھا بھی ہے انہیں کہا یار تو پڑھنی ہے تینوں میں نہیں ڈاکتا تم پڑھیا تو میں ایتھے بیٹھنا انہیں کہا ٹھیک ہے جی میں پڑھوں گا وہ اندر گیا نماز پڑھی سکون نال سندا جوندا پڑھدا تے باہروں آواز ماردا آ جا تینوں کنے پڑھ لیا ہے اندر جنے تینوں اندر نہیں وڑن دتا جنے تینوں اندر نہیں وڑن دتا او مینوں باہر اور نماز کو نسن والے ہو کبھی سوچیا کرو کدھر رب تانوں دھکا تے نہیں دے چھڑیا تباہ جا تو میرے گھر دے قابل ہی نہیں کدی ایہو جا مسئلہ تو نہیں بن گیا رب نے دھکا نہ مار چھڑیا ہوے دبا ہو جا آ جڑے مسجد کو منہ لپیٹ کے لنگ جاندے نے اندر نماز ہوندی ہے تے اندروں ویکھ کے پرا منہ کرتے فٹافٹ لنگ جاندے نے وہ کدی سوچیا کرو رب نے دھکا تو نہیں مار چھڑیا دبا ہو جا پلیتا تو اس قابل ہی نہیں کہ میرے گھر آویں اللہ ساری امت مسلمہ نو نمازی بنا چھڑے اللہ سانو نمازہ مسجد جا کے پڑھنے کی توفیق عطا فرمائے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام نے میری ملاقات ہوئی تو انہوں نے فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم واپس جاؤ گے نا تے اپنی امت نو میرا سلام آکھیا جی تساں کی آکھنا کو آگ جڑو تسی نبی پاک دی امت نہیں ابراہیم علیہ السلام فرماندے نے سلام آکھیا جی تے نالے میرا پیغام بھی دیا جے کیڑا پیغام دئیے ابراہیم علیہ السلام جی اپنی امت نو فرمایا زمین جنت دی کھلا میدان ہے چٹیل میدان ہے تے زمین بڑی زرخیز ہے ایتھے کوئی درخت وغیرہ اگا لو تے درخت کیویں اگانے نے سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اے پیغام آیا ابراہیم علیہ السلام کا اور جنت کی زمین بڑی وسیع ہے خالی پئی ہے چٹیل میدان ہے مال مار لو جتنا بھی مارنا دے جتھے تواڈے نال دا درخت اگ گیا او زمین تواڈی تے اگانا کیویں تے درخت سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر یہ چوکھا پڑھیا کرو اور ایک حدیث میں پڑھیا نبی پاک نے فرمایا سبحان اللہ و بحمدہ جڑا بندہ کہندا ہے اللہ ایک درخت جنت وچ لگا دیندا ہے اللہ سانو چوکھے درخت جنت وچ لاون دی توفیق عطا فرمائے لاؤ گے انشاءاللہ اللہ سانو نمازی بھی بنا دے اللہ سانو معجزات نبی تے ایمان صحیح ایمان تے لیاون دی توفیق عطا فرمائے میرے پیغمبر علیہ السلام واپس آئے معراج تو واپس آئے آگے دسیا کہ میں اینج ویکھ کے آیا
بیت المقدس دی سیر آسمانہ دی سیر تے او جڑا سن ابو جہل اینڈ کمپنی او کہنے لگے اج بڑا موقع ہے ابو بکر نو تے صدیق نو نکھیڑن دا ابو بکر نو تے محمد نو صلی اللہ علیہ وسلم نکھیڑن دا موقع ہے ایک گل کسے مننی ہی نہیں جیڑی محمد پہ دسدا ہے صلی اللہ علیہ وسلم 40 دن جاندیاں لگدے نے 40 اوندیاں لگدے نے اے راتی ساڈے نال سی سویرے بھی ساڈے نال تے جانا میں راتوں رات بیت المقدس جو آیا تے حضرت ابو بکر دے گھر ٹر جاندے نے تے جا کے آندے نے ابو بکر جے کوئی بندہ آکھے میں راتوں رات بیت المقدس تو ہو آیا تے کیا تو من لوے گا حضرت ابو بکر فرماندے نے ابو جہل پہ لے دس آکھیا کنے نے اندر تیرے یار محمد نے آکھیا صلی اللہ علیہ وسلم اس انتظار سی کہ ہن ابو بکر آکھے گا نہیں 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 یہ تے گل نہیں منی جا سکتی تے حضرت ابو بکر فرماندے نے ابو جہل تو اس دی گل کرنا میں تو اے تو اگلیاں گلاں وی پہلا ہی من بیٹھا ہاں میں تے آسماناں دیاں گلاں کہ میرے نبی کو آسمان دا تو فرشتے آندے نے رب دا پیغام آندا ہے اللہ دی وحی آندی ہے رب دی کتاب آندی ہے میں تے آسماناں تے میرے نبی دے رابطیاں تے ایمان لے آیا ہوں یہ تے کچھ بھی نہیں اس واسطے میں یہ تصدیق کرنا کہ محمد نے جو فرمایا سچ فرمایا صلی اللہ علیہ وسلم انوان دے ایمان اللہ سانو جدا ایمان لے ابو توفیق عطا فرمائے آج جڑے انکار کیتی پھردے نے عقل نہیں مندی یہ ہو نہیں سکدا اور بے وقوفا یہ ہو سکدا ہے کیوں کیونکہ کروان والا کون سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اللہ کتاب و سنت کو سمجھن دی تے عمل دی توفیق عطا فرمائے آؤ دعا کرو اس مسجد دے نمازی ساڑھے بڑے پیارے ساتھی مرید حسین صاحب رحمت اللہ علیہ پچھلے درس وچ مینوں مل کے گئے حال احوال پوچھا کے دس کے گئے تے اج انشاءاللہ اللہ دیاں جنتاں دے مہمان نے ساڈا ایمان ہے کہ اللہ ساڈے بھرا نوں ضرور اپنی جنت دا داخلہ عطا فرمائے گا انشاءاللہ ایک اعلان ہے جی خراتیاں والی مسجد وچ 12 فروری بروز جمعرات مولانا نعیم الرحمان 12 فروری کے 6 فروری 12 فروری بروز جمعرات بعد نماز عشاء خراتیانی مسجد میں درس ہو رہا ہے مولانا نعیم الرحمان شیخ پوری صاحب بوتا محمد حسین شیخ پوری صاحب دا انشاءاللہ درس ہو رہا ہے تے آپ اتنے پہنچے جی سارے بہترین انشاءاللہ بیان ہوئے گا تے ساڈے مدرسے دے اندر پاکستان دے نامور علماء کرام حضرت مولانا علامہ عبداللہ ناصر رحمانی صاحب حافظہ اللہ کراچی والے تشریف لے آ رہے ہیں اور مولانا عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تشریف لے آ رہے ہیں انہاں دا بیان ہوئے گا مغرب تو بعد پروگرام شروع ہوئے گا اور انشاءاللہ حسب ثابت اسی پروگرام مکا کے عشاء دی نماز پڑھا گے اور پھر کھانے دا بھی اہتمام ہوئے گا انشاءاللہ احباب جنہیں سمجھ دے ہو کہ علمی مجلساں جانا چاہیے ضرور تشریف لے آئے جے انشاءاللہ علمی اور عملی یہ پروگرام انشاءاللہ تو انہوں فائدہ ہوئے گا علمی بھی ہوئے گا تے عملی بھی ہوئے گا مغرب کی نماز ہوتے آگے پڑھے آجے آؤ گے انشاءاللہ آپ بھی آئے جے نال ہور ساتھیاں نو بھی لے کے آیا جے اللہ تو ہم جدہ کہتے ہیں تو آٹے کہن دے ایک بندہ آئے گا اگر وہ کوئی ایک گل سن کے عمل کر دے تے جب تک وہ عمل کرتا رہے گا تو آٹے لئے ذریعہ نجات بنیا رہے گا اس واسطے آپ بھی آیا جے آپ نو بھی آیا جے مغرب کی نماز آپ کے شان صحابہ مسجد پڑھے جے 4 فروری بروز بدھ دوسرا اعلان ہے اگلا درس افطار پروگرام ہوئے گا یعنی جڑا مانا درس ہوندا ہے نا یہ اگلا جڑا ہونا نا وہ چونکہ رمضان ہے جو ہونا ہے تے او پھر ہوئے گا افطار پروگرام یعنی مارچ دے پہلے اتوار نو جیڑا بھی روزہ ہویا اس روزے دا انشاءاللہ افطاری دا درس ہوئے گا عصر تو بعد مغرب تو پہلا درس تو بعد پھر افطاری دا انتظام بہترین ہوئے گا جمیں ہون پہ کو نا بعد چول تو آگے انتظار پہ کرتے ہیں یاسین صاحب پریشان ہیں کدوں بندے ہوں دے میں چول پہانا تے ان کی انشاءاللہ افطاری دا بہترین انتظام ہوئے گا تے سارے احباب تشریف لے آئے جے مارچ دا پہلا اتوار مارچ دا جی آؤ گے انشاءاللہ جی
اللہ جزائے خیر دے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اے میرے اللہ جتنے مسلمان فوت ہو گئے انہاں دی مغفرت فرما. اللہ اس مسجد دے نمازی اللہ ساڑے مسلمان بھائی مسلکی بھائی مومن بھائی اللہ مرید حسین صاحب تیرے کول پہنچ چکے نے میرے اللہ انہاں دی مغفرت فرما. اللہ انہاں دے اوتے اپنی رحمت دا نزول فرما. اللہ انہاں دی قبر نو منور فرما. کروٹ کروٹ جنت چالا مقام عطا فرما. اے میرے اللہ پچھلے درس وچ موجود سن جو کوئی نہیں تیرے کول آ چکے نے میرے اللہ انہاں نو اپنی جنتاں دا داخلہ نصیب فرما. اللہ تیرے قرآن تعامل کرنے والے اللہ قرآن و سنت نال محبت کرنے والے سن اسی گواہی دینے ہیں میرے اللہ سڑیاں دعائیاں انہاں دے حق قبول فرما. اے میرے اللہ جڑے بیمار نے انہاں نو شفا کاملہ عاجلہ نصیب فرما. اللہ جڑیاں خواتین ہوتے آئیاں انہاں جو جڑیاں بزرگ خواتین بیمار نے اللہ انہاں نو صحت اور تندرستی عطا فرما. اے میرے اللہ جڑے بھائی بیمار نے بزرگ بیمار نے اللہ انہوں شفا کاملہ عاجلہ عطا فرما. اللہ روحانی جسمانی مرضاں تو شفا عطا فرما. اللہ روحانی جسمانی مرضاں تو تندرستیاں عطا فرما. اللہ بچے جوان بڈھے مرد و خواتین جڑا جڑا جتھے جتھے بیمار ہے اپنی رحمت نال صحت و تندرستی عطا فرما. اے میرے اللہ جڑے پریشان نے انہاں دی ہر قسم دی پریشانیاں دور فرما. اللہ دکھیاں دے دکھ دور فرما. تنگ دستاں دی تنگ دستیاں دور فرما. مقروضہ دے قرضے اپنی جناب تو ادا فرما. بے اولاداں نوں نیک اولاد نصیب فرما. اولاداں والیاں دی اولاداں والدین دی اکھاں دی ٹھنڈک بنا. اللہ سنو اپنے ماں باپ لے صدقہ جاریہ بنا. اللہ سنو اپنے ماں باپ لے ذریعہ نجات بنا. اللہ سی جڑے بھی نیک عمل کرنے او دی وجہ تو ساڈے ماں باپ دے درجے بلند فرما. اللہ دا اجر تے ثواب ساڈے ماں باپ نوں بھی عطا فرما. اللہ سنو اپنے والدین لئی صدقہ جاریہ بنا. اللہ ساڈیاں اولاداں نوں ساڈے لئی صدقہ جاریہ بنا. اللہ ساڈے لئی ذریعہ نجات بنا. اللہ ساڈیاں اولاداں نوں بھی کتاب و سنت دا علم بردار بنا. نیک تے صالح بنا. اے میرے اللہ جڑے فرعون ملک دے اندر نے اللہ محنت مزدوریاں کر رہے ہیں انہاں دے رزق وچ برکت فرما. اللہ انہاں دے کاروباراں وچ برکت فرما. اللہ جڑے بے روزگار نے انہاں نوں حلال روزگار نصیب فرما. جڑے فرعون ممالک دے اندر بیٹھے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما. اللہ انہاں واسطے آسانیاں پیدا فرما. اللہ جڑے اوتھے بے روزگار نے انہاں نوں حلال روزگار نصیب فرما. اللہ اے درس اللہ میں دے رہا تے جڑے ساتھی دے واسطے اہتمام انتظام کر رہے نے مسلسل لگاتار میرے اللہ انہاں دی محنتاں کوششاں قبول فرما. اس درس دی ابتدا کروان والے میاں صاحب تے انہاں دے ساتھی رفیق اللہ سارے دی محنتاں کوششاں قبول فرما. اللہ اے تسلسل نال ہر مہینے درس ہو رہا ہے. اللہ اس تسلسل دے اندر جڑے ساتھی معاون نے اللہ انہاں نوں برکت عطا فرما. اللہ انہاں نوں جزائے خیر نصیب فرما. اللہ انہاں دی محنتاں کوششاں قبول فرما. ہر درس تے کھانا بے شمار پکان والے لیاون والے کھوان والے دی محنتاں قبول فرما. اللہ انہاں نوں جزائے خیر نصیب فرما. دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرما. اور تیرے مہماناں دیاں اللہ مہمان نوازیاں کردے نے تو انہاں دیاں جنت وچ مہمان نوازیاں فرمائی. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہ میرا بیان کرنا ہے نہ سننا قبول فرما. اللہ عمل دی بھی توفیق عطا فرما. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وأصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.